ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ مترو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک ہو نا؟ چیک کرو، اج اک نویں لوکیشن تے آئے آں تے میں نا نویں لوکیشن دا کی نظارہ وے، کڈا کو خوبصورت نظارہ وے، چیک کرو۔ پورے پنڈ دا نظارہ ہوندا پیا ایتھوں دی۔ ماشاءاللہ، چیک کرو، کالا گھومنا پنڈ ساڈا، سورج نکلدا ہویا۔ صبح دی ہوا۔ تے صبح دی ہوا۔ تے ایہہ نا پلازہ بندا پیا وے ایئرپورٹ روڈ، نویں نہر دے کنڈھے دے بالکل نال۔ تے میں نا کی ویو اے، تہانوں ویو چیک کروانے آں بھا جی۔ چسدار قسم the view اے۔ ایہہ کو پلازہ بنے گا انشاءاللہ آؤن والے ٹائم دے وچ، تے چنگی بھلی بلڈنگ جیہڑی اے اوہ کھلو گئی اے۔ علاقے واسطے اک ترقی دا کم اے بھا جی۔ ہاں جی، بالکل۔ ہاں۔ ہور ترقی دا تے پتہ کوئی نئیں، تے ویو بڑا سوہنا آ رہیا۔ ویو بہت سوہنا آ رہیا، چیک کرو جی۔ ایتھے میں نا باربیکیو والا سسٹم کیتا ہوئے نا۔ ایہہ بڑی دیر دا بنن ڈیا پیا۔ تے نا بہہ جا، بہہ جا ہو جاوے۔ تے اک تہانوں اک ہور گل دس دئیے یارا، جنے وی آسے پاسے دے پنڈاں والے نیں، نویں نہر دے، پرانی نہر دے آسے پاسے دے پنڈاں والے نیں، ایہہ نواں روڈ بنیا وے کپورو والی دا۔ ہاں، توڑ تک، گودپور تک آلموسٹ بن گیا۔ بن گیا وے۔ تے یارا گڈی تھوڑی جنی آہستہ چلایا کرو۔ آہ روڈ بنن دے نال نا ایکسیڈنٹ دے وچ کافی زیادہ اضافہ ہویا وے اس روڈ توں۔ بالکل۔ تے لہٰذا موٹر سائیکل چلاندے ہو، کار چلاندے ہو، کوئی وی چیز چلاندے ہو، تے بڑی نا آرام دے نال چلایا کرو۔ سڑک ویہلی ویکھ کے۔ ہن ایہہ ٹرالی ٹریکٹر تے ویکھو کنی سپیڈ تے جا رہیا وے۔ ایہہ غلط گل اے۔ ایتھے ٹیمپر وی کنی سپیڈ نال لوڈ نال لنگھے نیں۔ ہاں۔ اسیں ویکھیا۔ اوہ بھا ہوری نیں تے اوہ نا چوکیداری کردے نیں پل دی، پل نواں پیا بندا اے نا۔ اوہ دسدے نیں کہ راتی 1-2 وجے توں بعد جیہڑا نا ہوندا نا ڈمپراں the time شروع، تے اوہ دسدے نیں کہ اینی کو سپیڈ تے اینی کو تیزی دے نال ڈمپر لنگھدے نیں نا کہ چھڈ گلاں دیو۔ تے ایہہ حساب کتاب اے سارا۔ تے بہت ہی اچھی لوکیشن استاد جی، میں نا کمال۔ ویو چیک کرو کالے گھومنے دا، اپنے پنڈ the view باہروں باہر۔ تے دوسرے نمبر تے جیہڑی تہانوں گل آکھی، اس گل تے عمل کریو تھوڑا بہتا۔ تے ملنے آں تہانوں نویں ولاگ دے وچ۔ رب راکھا۔